بآوازِ بلند صلوات۔ سب تو پہلے سارے مومنین کو بہت ساری عید رات مبارک۔ جی بسم اللہ، بسم اللہ، سارے کو مبارکاں۔ تو وقت بالکل اتنا ہے کہ میں کوشش کرے سیں ایک مولا دے رہے بھائی تے دو مصرے یا ایک مصرا قصیدے دا ممبر بھائی دے حوالے صلوات بآواز بلند پڑھو تے میں نوکری پاک شروع کروں۔ ستے مقدر جگاون دی رات ہے، توجہ ہو سی، میں دے پیا بھی جڑا بندہ جاگدا بیٹھے تے سن دے بیٹھے کتنے ذوق نال سن دے۔ ستے مقدر جگاون دی رات ہے، قصیدے فضائل سناون دی رات ہے، مبارک میں دیندا تسا مومنا کو کیوں جے میرے مولا دی آمد دی رات ہے۔ بسم اللہ، صلوات بآواز بلند پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ کچھ بندے آکھے بھی ماشاءاللہ، کچھ بندے چپ کر گئے۔ میں پڑھنا بالکل تھوڑی جی دیر تھی، وہی تو سب بے غوری کر بہو چا سنا سی۔ بسم اللہ الرحمن قسمت نال ہندے سودے نفع والے۔ ہن قابو تھی ونے بھی لطیف کو داد نہیں دیون تے نوجوان جڑے بیٹھن او میرے بھائی ہیں بزرگ، تو سو دعا کرے سو تے نوجوان کول میں داد خاص گن سا، گنی نہ بے شے خاص گن نہ بے شے، بزرگ دعا کرے سن، بزرگ بہت ساری دعا کرے سن۔ قسمت نال ہندے سودے نفع والے، کئیاں جنگلاں وچ کر عید لئیے، کئیاں کول بہ کے کچھ کھٹیاں لئیے، کئیاں کرن وچوں کر دید لئیے، تے کسے چپ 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 لعنت دی مڑ وی رسید لئیے، ایک رات ستا پیر مومنا دا مرضی اللہ دی ساری۔ دوے ہاتھ وچ حیدری، بآواز بلند صلوات پڑھو۔ اے سارے اندھیرا دا میں قصیدہ دے ایک مصرع پڑھ گیا نا بجی میں ذوق نال، تو سر بھائی سنیے جی میں میرا دل لئی ہوں نہیں سنی، تو سر سونی سنی اندے کوئی شک نہیں، تے کوشش کرن دا پے بھائی قصیدہ پڑھ چھوڑا تے ایویں جی میں میرا دل میں تھا دے سوچا ایک شعر تے بھائی دے حوالے ممبر اے سارے اندھیرا دا پڑھ چھوڑا شعر۔ حیا بانٹتا ہے شفا بانٹتا ہے، خدا کی رضا رضا بانٹتا۔ بسم اللہ، بس جشن ہو گیا، ہو گیا، بسم اللہ، میں راضی، میں راضی، میری سوچ تو زیادہ سونی دے، بسم اللہ، بس اے یہ شے میں کو لینا کھڑا میں جڑی تو سرے چھوڑیے۔ حیا بانٹتا ہے شفا بانٹتا ہے، خدا کی رضا رضا بانٹتا ہے۔ الحمدللہ توجہ ہو گئی، فرد ثانی تے نہایت توجہ، جویں ایویں داد دیتی تساں حوصلہ افزائی کیتی ہے، داد نہیں دیتی، میں تیرا پتراں بھی رہاں، کوشش کرنا پیا فرد ثانی تے بھی اتنی داد ہوئے، میں دعا گن گن تیرے کول۔ حیا بانٹتا ہے شفا بانٹتا ہے، خدا کی رضا
रजा बांटता है। ये क्या ढंग है निराला के यूं बांटता है, जमाना है कहता खुदा बांटता है। दुहा तुझे है दरी सलवात बाबा से बुलंद पढ़ो। कोई तोजी नहीं, कोई तशरी नहीं, डायरेक्ट शेर ते मिंबर भाई दे हवाले। ये काजिम का वारिस ये ताहिर वाली है, रजाबाद में है ये पहले अली है। कोशिश कर बिस्मिल्लाह है दरी मैं राजी बिस्मिल्लाह राजी बिस्मिल्लाह। एक शेर वाद जिंदगी रही तक ये ले हाजिर थी जी है दरी। ओ ये काजिम का वारिस ये ताहिर वाली है, रजाबाद में है ये पहले अली है। क्या मौजूद नुमा है जरा जाके देखो, खुरासान में कर बला बांटता। बोलो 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 सखी लाल कलंदर।